یعنی انہاں یہودیاں دا مکرو چیڑا، انہاں یہودیاں دا اسلام دشمن چیڑا رب نے اج تو 1450 سال قبل اپنے پیغمبر علیہ السلام نو آگاہ فرما دیتا ہے اے سونے غیر مسلم یہودی اے آپس اندر نہیں لڑ دے، اے اسلام دے دشمن نے، اے مسلمانہ دے دشمن نے۔ اللہ اکبر کبیرہ، اتنے بدترین نے جدو اے نہ لڑے میرے رب نے پھر بھی موسیٰ علیہ السلام نو فتح عطا فرما دیتی۔ یہودیو تسی کی لگ دے ہو فلسطین دے، تسی دے لڑے ہی نہیں، اور تاڑے وڈے لڑے نہیں، اے فتح کیتا ہے تے اہل ایمان نے فتح کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام تو لے کے آج تک اس فلسطین دے حقدار بھی اہل ایمان تے مسلمان نے، ان دے حقدار مسلمان نے، تسی نہیں ہو سکتے۔ آؤ میں اللہ پاک دے قرآن نے تادیت کیا ہے، اور دنیا کائنات دے لوگوں اسلام دا دشمن سب تو بدترین یہودی ہے، دہشت گرد دنیا دا بدترین یہودی اسرائیل اندر رہنے والے، اور اتنے ظالم ادھر نے اللہ پاک دی آسمانی کتاب تورات نو بدلے ہے۔ رب دا قرآن ہے، اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں من الذین ہادوا یحرفون الکلم عن مواضعه ويقولون سمعنا وعصينا۔ انہاں دی جرت ویکھو، انہاں دی بے غیرتی ویکھو، انہاں دی بے شرمی ویکھو۔ اللہ پاک نے بے نکام کیتا ہے اے ظالم بدترین یہودیاں نو۔ اللہ فرماندے نے من الذین عادوا، او یہودی قوم تے یہودی لوگ یحرفون الکلم عن مواضعه، انہاں نے اپنے ہتھاں دے نال تورات نو بدل دیتا۔ تورات اندر جس جس مقامات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان لکھی سی نا، اللہ نے پہلے نبیاں نو عالم ارواح تو ہی آگاہ کر دیتا سی جدو میرا آخری نبی آ جائے پھر شریعتاں تہاڈیاں نہیں چلنیاں، آمینہ دے لال دی چلنی ہے۔